اوہ چونکہ دعوت اسلامی والے وی تبلیغی ذہن دے بندے نیں، تو انہاں نے وی بندے آہندے نیں، بھئی وہابی تے نہیں، کیونکہ ایہہ وی پنڈاں چ اوویں جاندے نیں۔ یاد رکھو بھائی، دعوت اسلامی اہل سنت و جماعت دے صحیح ترجمان لوگ نیں۔ سوائے نادان توں کوئی بندہ دعوت اسلامی نال بغض نہ رکھے گا۔ نادان بغض رکھدا ہے، جھلا بندہ، کملا، جنہوں پتہ نہیں کہ مشن کی ہے۔ دعوت اسلامی اعلیٰ حضرت دے مشن نوں لے کے اگے چل رہے ہیں۔ تو جے اسی آپ کرنے جوگے کوئی نہیں تو انہاں نوں تھاپڑا تے ماری رکھیے، بھئی سوہنا پئے کردے ہو۔ آپ تے کرنے جوگے کوئی نہیں تو مڑ انہاں نوں وی آہنے آں بھئی ایہہ وی کوئی نہیں پئے کردے۔ آپ جے کرنے جوگے کوئی نہ ہو جھلیاں ہو، تے جیہڑے کردے پئے انہاں نوں تے آکھیا کرو بھئی اسی تے کسے کھاتے جوگے نہ ہے، تساں ساڈی لاج وی رکھی ہے، تہاڈی مہربانی۔ بندہ گھر ستا رہے، بھرا دوویں نیں، دو بھرا نیں، دوویں سانجھی واہی کردے نیں، دوواں دا سانجھا فرض ہے بھئی اپنے کھالے نوں پانی لان، کھیت نوں۔ ہک راتی ستا رہندا ہے، دوجا جا کے کھالا کھال وی آوندا ہے، پانی لا وی آوندا ہے، گڈ وی آوندا ہے۔ جیہڑا گھر ویہلا ستیا ہے، اوہ اوہدے نال الٹا لڑدا وی ہے، بھئی توں روز باہر ٹریا ہوندا ایں۔ یا اوندا شکریہ ادا کرنا چاہیدا؟ اوہدا شکریہ ادا کرنا چاہیدا، بھئی میں نالائق تے پکھے ہیٹھ ستا رہنا، تیری مہربانی ہے جیہڑا باہر جا کے بھائیا سارا کم کر آؤ۔ اوہ دعوت اسلامی والے ساڈے حصے دا کم وی کردے پئے جے۔ اور انہاں دے عقائد و نظریات، میں نہیں آہندا انہاں دے عقائد و نظریات میرے آلے نیں، میں آہنا میرے عقائد و نظریات انہاں آلے نیں۔ بھائی سمجھ آئی ہے کہ نہیں آئی گل؟ انہاں دے بالکل پیور صحیح سنی عقائد دے مالک۔ بعد اگوں جیہڑے ورکر ہوندے نیں نا کسے وی جماعت وچ، انہاں دے ذاتی اور انفرادی فعل ایسے ہوندے نیں بعض اوقات کہ بندہ سمجھدا ہے کہ ایہہ ٹھیک نہیں۔ اوہدا ذاتی فعل ہوندا ہے، اوہ جماعت the vision نہیں ہوندا۔ کسے کارکن دی ذاتی خرابی دا ذمہ دار جماعت نوں نہیں ٹھہرایا جا سکدا، اوہدا ذاتی فعل ہے۔ جماعت دا اپنا الگ ویژن ہوندا ہے اور اوہ جماعت دی سطح تے ہی بیان ہوندا ہے۔ آپ نوں سمجھ آ گئی؟ تو اس فرق نوں ملحوظ خاطر رکھیا کرو۔ بھاجی، میں تے پیار توں آکھیا جناب، میں دعوت اسلامی دی تعریف تہاڈے کولوں پیسے لین واسطے نہیں کیتی میری جان۔ میں دعوت اسلامی دی تعریف اپنی محبت توں کیتی ہے، امیر اہل سنت نال ساڈا پیار ہے دلوں، کہ اوہ بزرگ نیں ساڈے، ساڈے حصے دا کم کردے نیں۔ اللہ انہاں دی زندگی سلامت کرے رکھے، انہاں نوں اللہ لمبی زندگی دیوے، انہاں دا سایہ اللہ تعالیٰ ساڈے سنیاں تے دراز فرمائے۔ کوئی سمجھ آئی ہے کوئی نہ گل؟ تو اے میرے دوستو اور عزیزو، میں ایہہ ضرور آکھاں گا کہ جیہڑے دعوت اسلامی دے مقامی مبلغ نیں نا، اگر اوہ محسوس نہ کرن، جتھے وی ہون، انہاں نوں اس علاقے دے جیہڑے مقامی علماء نیں، انہاں نال رابطہ رکھنا چاہیے، تاکہ اوہ انہاں نوں تبلیغ کرن دے بارے گائیڈ لائن دیندے رہن، کیونکہ سارے پڑھے نہیں ہوندے، علماء نہیں ہوندے۔ اوہ عالم دا جیہڑا ہے اوہ مقام و مرتبہ اور ذہن اور سوچ اور اوہ تبلیغ دا انداز اوہ ہور ہوندا ہے۔ تو اوہدے کولوں مشورہ لے کے چلن، وشاورہم فی الامر۔ ایہدے نال کوئی بندہ تنظیمی طور تے ٹٹ نہیں جاندا۔ باقی کسے عالم نال محبت کرو گے تے تہاڈا اودوں رابطہ کٹ جائے گا، نہیں۔ حضرت صاحب، وڈے حضرت صاحب the mission ہی ایہہ وے کہ اہل سنت دے ہر عالم دین نال ساڈے سنی ورکر محبت کرن۔ آپ نوں سمجھ آ گئی؟ تو باہمی مشورے توں بعد پھر اگے چلیا کرو کہ اس جگہ دے اُتے کم کرنے سانوں رکاوٹ ہے، اوہنوں کس طریقے نال چلائیے تو ساڈا کم ہور اچھے طریقے نال چل جائے گا۔